اس بچے نو تیر مارا نے جنہوں پتہ ہی کوئی نہ تیر لگے ہسی دا ہے یا رومی دا ہے۔ کی حال ہے طبیعت سے ٹھیک ہے۔ میں ہم محمد زید میرے پہ یوٹیوب چینل زید بشیر ولاگ 786 آئی دی مزیدار ویڈیو شروع کرنے تو پہلے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ تو گائز آپ کو پتہ ہے ٹھیک ہے 9 محرم الحرام ہے، تو گائز آج جو ہے تقریباً 7:30 کا ٹائم ہے، ہم جا رہے ہیں مجلس میں۔ ہمارے گاؤں میں ایک بہت ہی بڑا جو امام بارگاہ ٹھیک ہے، اس میں جو ہے وسیم بلوچ سے بڑا ذاکر آنے والا ہے ٹھیک ہے۔ ہم جو ہے جائیں گے، ویڈیو بنائیں گے، آپ کو دکھائیں گے ٹھیک ہے گائز۔ آپ نے بتانا ہے کہ یہ کیسے وسیم بلوچ سے اوپر ہے، پڑھتا تو وہ بھی بہت اچھا ہے وسیم بلوچ، لیکن اس کو جو ہے وسیم بلوچ سے اوپر مانتے ہیں، کہتے ہیں یہ اس سے اچھا پڑھتا۔ تو آپ نے بتانا کہ وسیم بلوچ اور اس کی پڑھائی میں کیا فرق ہے۔ تو گائز آئیں جو ہے ویڈیو شروع کرتے ہیں۔ میرا 6 سال میرا 6 مہینے دا پتر مریندا ہے، میں مر جاواں روح خواب ہوئے تو کھلو گئی۔ حسین صاحب ٹرن لگے، جدن سمجھ آ کے میرے کے پڑھن دی لوڑ ہی کوئی نہیں، قرآن دی عزت دی قسم ہے۔ حسین صاحب کے ٹرن لگیا جگہی تدا منو چھکی جائی۔ حسین ڈٹھا ہے تے 4 سالاں دی تھی ہے، اج نکے نکے ہاتھ مان کے دی بابا منت لا لاز واسطے اسکر مینوں دے، اور جڑا چاہیے اس بندے جڑا ہے نہ کر سکے اسکر مینوں دے۔ حسین صاحب کے دی دے ہاتھ رکھے، کرو سوال ماں کو لائیے نہیں پھوپھی کو لائیے۔ دماغ پہلی باری اکھاں کھولی، توجہ پہلی باری اکھاں کھولیاں، کیونکہ اس نے تیری شاید میں پڑھتا میں کسے نہیں پڑھے، اکھاں کھولیاں رسول دا چہرہ ڈٹھے۔ ورنہ میں فاطمہ میں نے سوال کیتا سرکار اس اکھی کو نے کھولیاں، ترائے دے آئے ہو گئے دنیا تے غذا اس نہیں کھاندی، اکھی نہیں کھولی، اکھی دے بندن ان کی پتہ لگ گئے، دروازے تھے مصطفیٰ آ گئے، توجہ دروازے تھے مصطفیٰ آ گئے۔ اجل رسول جواب نہیں دیتا، اللہ جبریل نے آکھا جا میرے محبوب نواق اپنی ماں نواق ایدیاں اکھاں عام اکھاں نہیں، ایدیاں اکھاں ہے اللہ ہے نا شانہ دیو توڑ تک گھر والی چنگا لگا تو جگرو ہے دری ایدیاں اکھاں ہے اللہ ہے، ایدے ہاتھ بے ید اللہ ہے، ایدہ چہرہ بے واجب اللہ ہے، ایدی زبان بے لسان اللہ ہے۔ ان رسول بچھائی دم و قدمی ایدہ دم میرا دم ہے، روحوں کا روحی ایدے روح میری روح ہے، ایدے روح میری روح ہے۔ 100 زندگی ہوئے نا 100 زندگی سب تنو تک دی تو 100 سال دی ہوئے۔ ارسلان دی میں زندگی ہوئی اس جملے تو قربان کرا جملہ بات دی وجنی ہے۔ این رسول کعبے دے اندر علی چاہے این چاہت بلان کتاب این چاہت بلان کتاب کریم اللہ تو ادھر محبت کرنا ہے، میں بھی ادھر محبت کرنا، تو ادھر محبت کرنا ہے، میں بھی ادھر محبت کرنا۔ محب لمحبوں کا عدو لمن آدھا کا کعبچ میں کھلوتا علی چاہ کے آج رل کے وعدہ کریے جڑا بندہ دنیا طرح کے علی نال پیار کرے اور تو پیار کرے ایتا میں پیار کرسا۔ اگر کوئی بدبخت بندہ علی نو دنیا طرح کے بھوکے تو لعنت کرے تلے ہمارے لعنت رسول چاہتے گھر میں جڑا پینگا رسول دے بعد استعمال نہیں ہویا وہ پینگا رسول کی اماں وہ پینگا لہاؤ جنہاں بندہ لفظ سنن دی عادت ہے، جنہاں بندہ لفظ نہ تبلے دیو وہ پینگا لہاؤ میرے گھرانو پینگے چاہ کے سماؤ کیوں جو میرے زہر دا نام محمد ہے، میرے باطن دا نام علی ہے۔ آئے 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 میرا زہر محمد ہے، میرا باطن علی ہے۔ اس پینگے کے بعد امیر المومنین حرام کی طرح امیر المومنین کے بعد پینگا مت رکھے پینگا مت رکھے اور جنہا سردارہ مکہ جو مدینہ ہجرت کی
हसन मौला दी दुनिया ते आमद 15 वल्लभ हुसैन मैं कुछ किताब पढ़िया मुँह कुछ पढ़ता पाया मैं पहले आख्या मैं क्रास पढ़ता पाया आले मोहम्मद तुरंत तारा से उठन तारा से बामन तारा से किसी उम्दे को पूछन तारा से अपने आप से एक बैठे सवाल करने तारा से क्यों जो मासूम ना फरमान है नानो सिरुल्लाह हम अल्लाह के राज हैं मासूम अल्लाह का राज होता है हसन मौला दुनिया ते आए पर पिंगा हसन मौला नु नसीब नहीं वजह है ए पिंगा हसन मौला नु नसीब अमानत नहीं बविदा मजलिस कुरान खुदा ने वास्ता है पिंगा हसन मौला नु नसीब नहीं त्रै शाबान हुसैन बादशाह दी दुनिया ते आमद हुई जितने बंदे शबे शुआए बैठे मेरा ईमान है सारे हुसैनी बैठे कहते ऐसे हुसैन ने एक लफ्ज़ पैदा मैं हुसैन दुनिया ते आया यही में चाखा दीन दा मुश्किल कुशा दुनिया ते आया दीन दा मुश्किल कुशा दुनिया ते आया वो पिंगा मत लहाए उस पिंगे में हुसैन बादशाह अदी सच कुछ दिया ना एक गल मेरे को थोड़े पुत्र करवाए किन रोके दे सरदार जय मेले दी अकबर दी लाश खैमा चुचा के जाके मकतले च रखी ना तेरे पुत्र नु आराम नहीं आंदा मैं जाके पिंगे समय नहीं आ पिंगे की जमीन दी झड़ दे इन अरकां दे बाहर खैमा दे बूहे पासे टुरदा है ते रो के आदा अकबर तेरे कातल नु मुल पवेया आज मैं जवान हुआ सुभान अल्लाह तेरे कातल नु मुल पवेया आज मैं जवान हुआ अच्छा अकबर याद करदा है बात मैं इनू अकबर मिला पिंडी दे सरदार रिस्क वाला है तरका वाला है बेशक ले जाओ पर अकबर टुरिया ना मां तैयारी की थी कासिम टुरिया है ते मां तैयारी की थी तेरी बहन दी जोड़ी टुरी है बहन तेरी सिर ते आप पग्गा बधाई है मिन्नत ला मैं तेरा फौजी बनावा हुसैन ना दे इजाजत है पुत्र नु चाप के वखरे खैमे चाहिए मां दो चोले पवाए मां दो चोले पवाए दो चोले पवा के खुश वाला चंगी नीति से अल्लाह ने के ख्याल जुला मेरा ने अल्लाह दर्जा बुलंद फरमावे बाप रंदे मौली गुलाम बस नोतक मरहूम दे वो आते ने दा चा के वारस दे हथा ते रखन लगे ना तो बात कोई ख्याल है हुन गले नाल मां रुमाल बधाए बिस्मिल्लाह चाह के वारस दे हथा रखी एंड चाह के हुसैन बोले दामन पे अकबर दा बाबा 2 मिनट करना है केड़ी मिनट पहली मिनट ते एंड चाह कहंदे हो ये जदा दा मैं मदीने चले के टुरिया ना ठंडी हवा लगन देती है ना तत्ती हवा लगन देती है बाहर गर्मी है डाडी एंड चाह कहंदे हो ना ए सूरज दी सीधी गर्मी मेरे अस्कर दे चेहरे ते आंदी पई है मिन्नत ला मैदान दे मैदान तक मेरे अस्कर नु एंड चाह है मशिया दे हाथ में मातम वाले लगे गए हुसैन दे क्यों चुवेनी है अलो के आदि जींदे है मां ते पुत्र दी छेकड़ी मुलाकात मेरी हसरत है मैदान दे मैदान तक ये मैनू में धरवे मैं ये न में धीरा सुभान अल्लाह मैं इनमें धीरा मारे मैं में धरवे दूजी मिन्नत मैं बुए ते खलोना चाहनी मैं बुए ते खलोना क्यों खलोना चाहती है इस बात पे खलोना चाहती हूँ मेरी हसरत है मैं देखा तो सही भाई 60 हिजरी आई नारायण भाई 60 हिजरी आई इससे हुसैन ने घर कहने चुका हुसैन ने गुरबत दा वो गवाह दुनिया ते आया जब हिके दे च मुसलमान त्राए वाला कुठा है शबे शूर याद रखे एक अमल पे दसेना सजाद बादशाह का फरमान है शबे अशूर और अशूरा दे दिन शबे अशूर और अशूरा दे दिन मेरे प्यो दे गम में निकली हुई एक हंज 6 महीने की इबादत तू अफजल है
بخشن دا ذریعہ ہے مجلس حسین نہ چھتے رومنا کوشش کر اور قرآن چوا لو جڑا بندہ شیعہ ہے ان دا دنیا تے امر دا مقصد حسین نو رومنا جڑا شیعہ ہے ان دا دنیا تے امر دا مقصد حسین نو رومنا بیٹے دے بیت رومنا لیو فنزا دے آکھی اطلاع دیتی اکبر دا بابا پتر دنیا تے آئی پتر دنیا تے آئی حسین خوش ہوئے پر فضا نے بیکھیا فضا دی اکھا نہ آئی کچھ ساؤنڈ نے بدل آئے اماں میرا پتر دنیا تے آئے اماں خوش ہوا ہے کچھ جگرہ سبے شور ہے چکرے خوش ہوا رون دے کیوں ہو رو کہ تیری عزت دی قسمیں کہیں ملا دا دنیا تے آئے سجا ہاتھ گردن تو نہیں کیا چاہتا سجا ہاتھ گردن کو نہیں کیا چاہتا بیٹے دے بیت رومنا لیو آئے حسین چاہیا ہاتھ لایا 28 رکھے بھائی 18 دے اندر آئی جدہ حسین بطن در دور لگے جدہ حسین لکھے نہ کربلا پہ شہیدہ دے لسٹ ہے میرے اصغر کا نام لکھو میرے اصغر کا نام لکھو عباس حیران ہو کیا مولا 18 دن بعد 18 دن بچہ ہوئے لمبے سفر دے قابل نہ ماں دیئے نہ بال ہوں گئے 18 دن بعد کربلا میں سی ایڈا لمبا سفر کر کے رنا حسین ترو کیا دے اس کلیاں نہیں جانا ایدی ماں ایدے نال جانا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کچھ کرے بابا ہوئے کہ جس کو گولی پہلا دو منگ لو رزق نہیں تو رزق مانگ اولاد نہیں تو اولاد مانگ وقت نہیں تو وقت مانگ لے گھر نہیں تو گھر مانگ لے اور قرآن دی قسم ہے اللہ دا فرمان ہے اللہ دے کوئی بندہ جن مدد میں نو علی اصغر دا واسطہ دیتا ہے نا رحمان دا فرمان ہے جدا کوئی بندہ میں نو علی اصغر دا واسطہ دیتا ہے خدا واسطہ بلیں دے میں اللہ نو شرم آن دیئے کیوں اصغر اتنی ماں دی تھانی نہیں پیتی جتنا دین تے خون دیتا ہے ہاتھ کھولے سب شورے ہاتھ کھولو ہاتھ ہزار کرو ماتم آلے بیٹے دے بیٹھ کرو بنا لے ہو ماں بن دروازے تے آگے اور جناب میری حسرت ہے جدی اصغر جاوے نال میں پنگا نال لگی ماں میرا مالک میرا خالق دینا چھوڑی اچھ نہیں حیاتی علیہ وارث عطا فرما جنہاں نے زندگی دراز فرما پتر سارے پیارے ہیں ارسلان جی میں پتر سارے پیارے ہیں 22 سالہ دا پیارے 18 سالہ دا پیارے 20 سالہ دا پیارے 15 سالہ دا پیارے اور جڑا جھولی والا ہوندا ہے نا وہ ماں نو کوئی وکھرا دیوانی نصیب ہو بہن پلو بنی بہن گانا بنی وہ ماں نو کوئی وکھرا پیارا ہوندا ہے اللہ نہ کرے کہ ماں دا جھولی والا مر جاوے اللہ نہ کرے مر جاوے کہ ماں جھولی والا پتر دیا بجے نشانیاں سنبھال کے رکھ دی نشانیاں کھلونے سنبھال کے رکھ دی اگر کوئی بڑی اولاد انہاں نشانیاں خراب کرے انہاں تھوڑے ماں سکی اولاد جھڑکا میں دین دیئے میں نہیں پتا تو کتنا ماتم کر سکتے اس جملے تے ماں مرین دی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی بن ولی اللہ شام غریبہ ماں ویدھی رہی تے پنگا لٹھی داریا اے ثواب اے ثواب اے ثواب اے ثواب ماں ویدھی رہی زندگی ہوئے حادثہ کے ماتم کر دو انشاءاللہ بڑی زندگی ہوئے ماں ویدھی رہی پنگا لٹھی داریا یا لگلی ماتم ملی ماں ویدھی رہی پنگا لٹھی داریا اگر پنگا صرف لٹھنا تو شیعہ قوم نہ رویا قرآن میرے شرط رکھو ماں ویدھی رہی پنگے نو اگ لگ گئی روکیا دی اسجرہ تیریا نشانیاں مر گیا اسلام نے وقت ہم نے آ گئی اے شب عاشور علی جان اے رات آگئی حسین دادا کرام بڑا مہمان اے ہاتھ بن کے آمنا عزاداران دی پردندار ماما دے بہنہ دی منت پہ کرتا آج دی رات کوئی شیعہ سمجھ نہیں کوئی شیعہ سمجھ نہیں یہ وہ رات ساری رات علی دی تھی جاگ دی رہے رات نماتی نت میں دھم وجنا ہے میں اجڑ وجنا ہے میرے غازی ٹر جانا ہے میرے حسین
حسین ٹر جانا ہے میرے اکبر ٹر جانا ہے میرے قاسم بہنا نصیب میں بہنا نصیب میں بہنا نصیب میں بسم اللہ کرا زندگی دے رات شب عاشور ہر ماں اپنے پتر دی تیاری کرتی رہی عالیہ جوڑی دی تیاری کرتی رہی فروا قاسم نے تیار کرتی رہی لیلا اکبر نے تیار کرتی رہی 6 مہینے دا بعد این جوڑی چپا کے این جوڑی چپا کے نا اسگر دا متھا پہ چم دیئے اسگر ارمانی سے گل دائے ارمانی سے گل دائے نہ تو ٹر سکتا ہے نہ تو لڑ سکتا ہے نہ تلوار چاہ سکتا ہے ماں کے منت پہ کر دیا کل بابا میدان اگر لے جا بھی نہ پیو آکھی پانی منگ ماں دی منت یاد رکھیں اتنے اچھے آواز نال پانی منگے جو تیرے پانی منگن دی آواز زینب دے کرنا کے آوے ہاتھ کھولو آزاد کرو ہاتھ ماتا منے آزاد کرو جو بات بھی ہو تیرے پانی منگن دی آواز آلیہ دے کرنا دی آوے شیعہ سنی اچھا چڑے آتا محرم نہ دے حسین دے وستے باپ تے لٹ پہ جڑا کمر دا زور آئی جندے سارے تے بھینا لے کے ٹریا وہ ٹر گیا جن ویکھ ویکھ کے جیندہ ہا ہائے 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 وہ ٹر گیا بردے سے دھی لٹی گئی بڑے کے مار گئے کلہ لے گیا حسین میں زخمی بات سندہ رکھے حسین رکھے لوگوں میں بڑا غریبہ حسین رکھے میں حسین کیا میں غریبہ زمین ہلی آسمان ہلیا شیعہ سنیا حسین دی غربت دا ہوکا ہر کے سنیا فوجہ میں شمر سنیا دروازے دے بہن سنیا عرش تے جبریل سنیا ہے کشیہ جڑا ہے چھترے شب عاشور اپنے گناہ بخشا لوے قرآن دی عزت دی قسم ہر کے سنیا جویں پینگے وچ اصغر سنیا انہیں کہے نہ سنیا لو کیا دا بابا پتر جیندے اور پیو غریب نہیں سدوے انیس سو چھہتر ایک موچی دروازے لاہور ایک بین المذاہب کانفرنس ہوئی بین المذاہب وہ تو سارے مذہبان دے عالم کٹھے سارے مذہبان دے عالم کٹھے موضوع آئی حسینیے زیدی صاحب دی صدارت آئی سارے عالم خطاب مذہبی عالم خطاب کرتے رہے اپنے اپنے مذہب دے بچوں حسین دستے رہے دیگر دا ٹائمہ ایک ہندوستان دا وزیر خارجہ اٹھیا اس کی اٹھی گل کی تھی قرآن دی قسم کانفرنس مک گئی زیدی صاحب کی خطاب نہ کیتا بندے ڈھونڈے گھٹ پڑ گئے اسا کیا آج تک میں سوچ دا پیا سوچ کے تھک گیا میں نے کربلا دے مسلمان دی آج تک سمجھ نہیں آئی دے ماتم ہاتھ ہے کہ سنا دے یار اس بچن تیر مارے لے جن بندے کوئی نہ تیر لے کے ہنسی جائے جانو بھی جائے جدا شیعہ سنیا اسولا کہنا بابا غریب نہ صدا اتنیا مذکورہ دنیا یہ میں لگتا ہے خیمت کوئی قضیہ ہو پھر ابو اتیار کر دیئے اکبر دا بابا منت لاحق والا خیمہ یا مطا کوئی مذکور مر جائے حسین خیمہ لے پاس ٹرنا شروع کیتا ہے میری زندگی تو بڑا لگتا ہے حسین کو آئے خیمہ لے پاس ٹرنا شروع کیتا ہے جدو ٹرتا ہے کانڈا لے پاسوں پیرہ لے پاسوں خون دیا لکھا ہے